صحیح کدی فیصل دے دروازے تے کدی آبدہ مائی دی چوکھٹ تے کدی ایم این اے دے بنگلے تے کدی ایم پی اے دی کوٹھی تے کدی شیخ وقاص تو پوچھدا ہے کدی شیخ یعقوب تو پوچھدا ہے کدی پوچھدا ہے اعظم چہلے تو کدی مار سلطان سکندر تو کدی مار اسلم پروانے تو کدی ونج خالد سرگانے دا ہر شام نو در کھڑکائندا ہے رو رو کے حال دسیندا ہے کی آکھدا ہے کون ہے کی پوچھدا ہے میری انج غلطی تھی گئی میری انج غلطی تھی گئی میری ہر تحصیل کھسی گئی کدا آستہ چھپر تڑنا ہے میں کدا ڈویاں بننا ہے میری بھول لائی تاں سمجھا لیو مینو دیگر راہ تے لا لیو او مینو باہر دے لوگ خریدوں ہیں مینو وکن تو آپ بچا لیو میں تو آندا جھانگاں ویکھ لیو میں جو ڈھائے پیا مینو چا لیو جدوں ویدن لوگ جہازاں نو پیچھے ہٹدے ڈھائے ویندے کتھے ہوندن گھر جہازاں دے ایک بے تو پوچھدے رائے ویندے بس کی آکھدن ایک بے دے گل جمائی پا کے کی آکھدن اتھے سچا کھن دی واقعی نہیں اتھے بنگلن سارے لیڈران دے اتھے ایئرپورٹ دی جا کائی نہیں کیڑا جرم ہے یار غریباں دا کیڑا جرم ہے یار غریباں دا سارا مسئلہ یار نصیباں دا رو رو کے نت فریاد کریں وقت گزرے ویلا یاد کریں بس اپنی آپ امداد کریں بل جھنگج دے میں بجلیاں دے مزدوریاں فیصلہ بات کریں جنگ سہرے دو دریاواں دا کئی گزر حیاتیاں گئیاں ساڑھے ہاشمی پار الوار دے سانگے نت بیڑیاں ٹھلدیاں رہیاں ادھے بیٹ تے بیٹ مرغابیاں دے ادھے مجھیاں ناوین پئیاں کھول ویندہ کے سربیلیاں ویچ جدنا بور تے آوین لئیاں کھول ویندہ کے سربیلیاں ویچ جدنا بور تے آوین لئیاں بہت بہت مہربانی بہت بہت شکریہ کافی ٹائم ہو گیا اللہ تعالیٰ تمہیں سلامت رکھے اللہ خوش رکھے